علامہ اقبال کہندے خیرت نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ اقبال کہندے ہمیں آخر وہ زبان نہ لا الہ الا اللہ محمد الرسول او جنہ دے ہن سارے کنو آدے یوتھیے پٹ دن، نواز شریف والے پٹ دن، زرداری آیا ہے جی لبیک علیہ کتھے ہیں بیل پاس تھی گئے، او بیل نہیں پاس تھی کیڑا اور ٹرانسجنڈر علا ہم جنس پرستی علا لوتی کام علا انہیں رب جی کو جی میں بنائے جیڑا ہوں رب دے مخالفت کرے بھی میں ہی نہیں پڑھنا چاہنا میں ہی پڑھنا چاہنا دسو دا شیطان نالا نہیں، شیطان بھی دائمی آخائی نبی یا اللہ میں تیرے پیچھو نہیں ٹور سکتا، تکبر کیتا نہ ہوں وہاں کہا یا اللہ تو جو اکھے سے میں نہیں منے دا تے ہو دا شیطان نہیں لینے کھڑے نا۔ آج اسمبلیاں دے بیل پاس ہی لے پہن بے چھوئر نال شادی کر سکتے چھوئر نال دے چھوئر نال اسا اسلام دی دھریا اجاون دی کوشش کریں دے پہ جنہ دین دی خاطر سارے وڈیاں قربانیاں دیتیاں، حضرت بلال گرم ریت اتے لٹائے گئے، آپ کو مارا گیا، پتھر جسم اتے رکھے گئے، حضرت امیر حمزہ دے کلیجے کر دے چبائے گئے، دسو یار حضرت خبیب بن عدی کو پھانسی دے پھندے دے لٹکایا گیا، انس بن نضر دے جسم دا چھوٹے چھوٹے بوٹیاں کر دیتی ہیں انہوں نے، حضرت حبیب بن زید دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے، امام حسین دے سر نیزے دی چڑھا دیتا، غازی المدین کو پھانسی دے چڑھا دیتوں نے، عامر عبد الرحمن چیمہ کو شہید کر دیتوں نے، ملک ممتاز قادری کو انہوں نے پھانسی دے پھندے دے لٹکا دیتا، دسو جنہ سارے وڈیاں ایڈے اسلام واسطے قربانیاں دیتیاں، اسلام دے جڑیں ایڈے بڑے بڑے بزرگاں دا وڈیاں ہستیاں دا جیس اسلام دیا جڑیں خون ہوئے، یہ لوگ سمجھ دینا سا اسلام کو یورپ دے چند ٹکیوں دے بیچ رہے مو اے دا امیر المجاہدین کھڑا گئن قیامت تک جیڑا امیر المجاہدین علی لینج کھڑسی خدا دی قسم اساں تے جتیاں چاون واسطے تیار ہیں، جیڑا بابا جی امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نور اللہ مرقدہ آپ دے نقش قدم اتے کھڑا تھی سی اساں ان دی جتی چمن واسطے تیار ہیں، جیڑا بابا جی آخر ناموس رسالت دی گال کرے سی اسا جتی پاگ اتے رکھن واسطے تیار ہیں، مولوی پیر نہیں کوئی کرے، مولوی پیر دا وال کرے نا ہو دے وڈے تھی گئے نا وال وڈے اچھے تھی گئے، کوئی دنیا دار بھی کرے اسا ان دی جتی پاگ نال بدھن واسطے تیار ہیں یار، کوئی امیر المجاہدین آرے لینج کھڑا تھی وے جیڑا وہ رستہ دے دے گئن اون رستے ہوتے کھڑا تھی وے اسا ان دے ہاتھ چمسون یا جتیاں پکڑ دے پچھو ہاتھ بد دے کرن واسطے تیار ہیں، لیکن کھڑا تھی وے چاہ دی پیالی ہوتے وکرن لے ساکو گا نہیں کرن، سارے قائد کو 7.5 مہینے نہیں خرید سکے، پیسے دی لالا دیتی نے، طاقت دے بل بہتے گرامر دی کوشش کی تھی نے، اور نیوی کیا، اور جڑے چند ٹکیاں ہوتے تو سے ویک گئے وے دے گالی سارے قائد ہوتے کریں دے وے